حضرت حاتب بن ابی بلتا رضی اللہ تعالیٰ عنہ یہ میرے پیغمبر دا بدری صحابی ہے. انہیں نا ادھے رشتہ دار کچھ مکے چ رہی دے سن, اپنے رشتہ داراں دی محبت اور عقیدت جان کے نا انہیں جاسوسی دا ایک لیٹر لکھیا مشرکین مکہ جڑے سن انہاں دے نام, انہاں نو دسن واسطے بھی تیاری کر لو تواڈے تے ہن نبی تے نبی دے صحابہ تواڈے تے حملہ کرن والے نے. اس صحابی نے جاسوسی دا رکا ایک بی بی نو دے کے تے انہیں مکے مدینیوں مکے دی طرف ٹور دیتا ہے. اے بی بی رکا لے کے ٹور دیئے تے ادھروں آسمان تو جبریل آ جاندا ہے. میرے محبوب جی او بی بی تھوڑی جاسوسی دا رکا لے کے روضہ خاک ایک جگہ اوتھے پہنچ گئی ہے. آپ نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو, حضرت ابو مرشد رضی اللہ تعالی عنہ نو, حضرت زبیر, حضرت اسود, 3-4 صحابہ نو کیا ہے جاؤ بھئی ایک بی بی جاسوسی دا رکا لے کے جا رہی ہے تے روضہ خاک ایک جگہ اوتھے پہنچ گئی ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی اپنے گھوڑے دوڑائے تے جدوں اس جگہ تے پہنچے جتھوں دا آمینہ دے لال نے زبان نبوت جو فرمایا سی, اسی اس جگہ تے پہنچنے نہ بی بی نو 1 انچ اساں اگے پایا تے نہ 1 انچ پیچھے پایا, جتھوں دا زبان نبوت نے کیا اسی جگہ تے اس بی بی نو اساں پایا. اللہ اکبر کبیرہ. اسی کیا بی بی اے ہودائی تے اندر بیٹھی ہے اونٹنی دے اتے, کہاں کہ بی بی تیرے کو جاسوسی دا رکا ہے؟ کہنے لگی میرے کو تو کوئی نہیں, تھانو کنے کیا میرے کو جاسوسی دا رکا ہے؟ کہنے لگے بی بی تلاشی دے ادا سارا سامان پھولیا رکا نہ نکلیا. ابو مرشد آندے نے حضرت علی نو رکائے دے کو نہیں. ابو مرشد اے بی بی جھوٹی ہو سکتی ہے, جنہیں سانو مدینے جو بھیجیا وہ جھوٹا نہیں ہو سکتا. جہان غلط ہو سکتا ہے, محمد دی زبان غلط نہیں ہو سکتی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں بی بی میں تیرے کپڑے اتار کے تلاشی لانگا رکا دے دے. جدو دھمکی لائی میرے علی نے تے اے بی بی آندی اے منہ پرانو کرو میں تھانو رکا دینی ہاں. انہیں سر دیاں میڈیاں چو رکا کڈ کے تے حضرت علی نو پھڑا دیتا ہے. یہ صحابہ لے کے مدینے آوندے نے, مسجد نبوی کھچا کھچ بھری ہے, آن کے رکا کھولیا جاندا ہے تے حاتم بن ابی بلتا دا نام تے نکل آوندا ہے تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اوے حاتم ایک ہی کیتا ہی, ایک ہی نیر مارے آئی. صحابہ آندے نے سونے آئے منافق ہو گیا ہے, کوئی آندے نے سونے آئے مرتد ہو گیا ہے. مسجد نبوی چ شور پہ جاندا ہے تے حضرت حاتم بن ابی بلتا اٹھ پیندے نے, آندے نے محبوب جی کوئی حکم صادر کرن لگیا پہلو میری گل دھیان نہ سن لیا جے, نہ میں مرتد ہویا نہ منافق ہویا, میرے رشتہ دار مکے دے اندر سن. میں نے کہنا سا کتے مشرکین مکہ میرے رشتہ داراں نو ماری نہ دین. اللہ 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 تے میں اونا دی محبت چ آن کے رکا لکھ چکیا ماں تے نہ میں منافق ہویا تے نہ میں مرتد ہویا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی انہیں تھوڑی بھی مخالفت کیتی ہے, اللہ اللہ انہیں صحابہ دی بھی مخالفت کیتی ہے, انہیں اللہ تو دے رسول دی مخالفت کیتی ہے. انہیں رکا کیوں لکھیا ہے؟ اشارہ تسی کرو تلوار فاروق دی ہوئے گی گردن دی ہوئے گی. آقا فرماندے نے عمر تینو پتہ نہیں حاتم بن ابی بلتا بدری صحابی ہے تے بدریاں نو اللہ نے آسمان تو جھانک کے کیا سی اے معلوم بما شئتم قد غفرت لکم. بدریو اج تو بعد جویں تے مرضی عمل کرو میں تھانو قیامت تک معاف کر چھڈیا ہے. جدوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا نا تے حضرت عمر زارو قطار رون لگ پے, عمر دیاں چیخاں نکل گئیاں. فرمایا عمر جنوں رب نے معاف کیتا ہی انہوں سزا کیویں دے سکنے. تے نالے عمر چنگی ماڑی سجنا کولو چھوٹیاں چھوٹیاں گلاں دے یاریاں نہ چھڈیا کرو. یار نے پیسے دتے نہ تاں وی یاری ٹوٹ گئی.
بول دے نہیں جیباں دے دھیان نہیں رہنا چاہیے، لالچ تے تمے چان کے بندہ یاری رکھے۔ الحب للہ والبغض فی اللہ، جڑا اللہ دی رضا واسطے محبت کردا ہے نا ایک دوسرے نہ، قیامت دا دن ہوئے گا، میدان محشر ہوئے گا، اللہ اپنے عرش تے بیٹھے ہون گے، کرسی تے اللہ کستوری دے ممبر لگے ہون گے، اللہ کہیں گے این المتحابون، اور کتھے نے دنیا دے اندر میرے واسطے دو بندے پیار کرنے والے، لیاؤ انہاں نوں اج کستوری دے ممبراں دے بٹھا دے۔ کسے لالچ تمے تو ہٹ کے ایک دوسرے نہ پیار کریا کرو، محبت کریا کرو، تے کمی کتائی ہو جائے یارہ بیلیاں کو تے درگزر کریا کرو۔ چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی، یار یاران دے گلے نہیں کر دے، یار یاران دے گلے نہیں کر دے، اصل پریت جنان دی۔ اللہ اللہ حضرت حاتم بن ابی بلتانو چھڑ دیتا جاندہ ہے، درگزر کر لیا جاندہ ہے۔ اسے دورانی ابو سفیان نو مشرکین مکہ دینے، ابو سفیان تیری بیٹی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا اے نبی دی بے بیوی ہے، تے اس طرح کر تو جا مدینے تے جا کے انہاں نو کہہ جی اسی صلح دی تجدید کرنا چاہنے ہاں۔ ابو سفیان نو مکے والیاں نے اپنا یعنی کہ سفیر بنا کے بھیجیا مدینے دے اندر، سارے مشرکین مکہ جڑے سن کٹھے ہوئے، انہاں کیا سب تو بیسٹ گل لے وے کہ ابو سفیان دی بیٹی نبی دے کارے، تے نبی دی بیٹی اللہ دے رسول کو سفارش، نبی دی بیوی اللہ دے رسول کو سفارش کرے گی تے صلح دوبارہ تجدید ہو جائے گی۔ اے ابو سفیان جاندا ہے۔ اللہ اللہ اصحابہ دے اندر طبقات ابن سعد دے اندر لکھیا ہے، جدو ابو سفیان ام المومنین حضرت اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے کول جاندا ہے، تینو راہ دے اندر نا حزیل بن ورقہ ملدا ہے۔ یہ نے جدو حزیل بن ورقہ نو ویکھیا نا ابو سفیان نے تے دنا بڑا سی، عقل مند بھی بڑے سن تے بہت زیادہ سنجیدہ آدمی سی۔ انہیں ویکھیا نا حزیل نو تے کہن لگا لگدا ہے نبی پاک نو ساڈی اطلاع ہو گئی، لگدا ہے اے جڑا بندہ مدینیوں آ رہا نا تے نال ہی عمر بن خزائی سی، عمر بن سالم خزائی بھی نال، انہیں ویکھیا تے آندا لگدا ہے نبی پاک نو ساڈیاں شکایتاں پہنچ گئیاں نے، جیڑا آسان ظلم کیتا ہے بنو خدا تے ساری رپورٹ نبی پاک نو پہنچ گئی ہے، لیکن او دے باوجود مدینے چ داخل ہوندا ہے تے سب تو پہلے جا کے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو ملدا ہے، آندا ابو بکر جی ساڈی سفارش کرو، مہربانی ہے ساڈے کو غلطی ہو گئی ہے، اسی صلح دی تجدید کرنا چاہنے ہاں۔ ابو بکر بھی یہ گل ادھروں سنی ادھر کر دی تھی، سنی نہ سنی برابر کر چھڑی، وہ غور نہ کیتا۔ حضرت عمر کو ہوندا ہے، عمر بھی یہ گل نہ سنی سنی کر دیندے نے تے اے سیدھا پھر ام حبیبہ اپنی بیٹی دے گھر چ جاندا ہے تے جا کے نا اس طرح بستر وچھیا سی تے اوتے لگا بہن تے اما جی ام حبیبہ فرماندیاں نے ابا جی ذرا ٹھہر جیا جے، تھلیوں بستر کٹھا کر دیتا ہے، نبی دا بستر کٹھا کر دیتا ہے تے ہونا دیاں نے ابا جی بیٹھو۔ باپ آندا پتر تیاں نو باپ ملن واسطے آن تو نویں بستر کڈ کے وچھاندیاں نے، تو وچھیا بھی کٹھا کر دیتا ہے تے پتہ کی آندی ہے دھی کی آندی ہے، تو اے باپ میرا میں واتی تیری، تو اے باپ میرا میں واتی تیری، اس گل اندر ذرا شک نائی، اے بستر پاک رسول والا، اے بستر پاک رسول والا، یہ دے اوپر بیٹھنے دا تینو حق نائی،
لات منات عزا دی کریں تو پوجا کیوں مندا ایک ذات برحق نائی ابا تیرے جیانو نجس قرآن آکھے تیرے جیانو نجس قرآن آکے اس گل وچ بھی ذرا شک نائی پتر میں بستر دے لائق نہیں یا بستر میرے لائق نہیں؟ فرمایا ابا جی تسی بستر دے لائق نہیں، یہ پاک رسول اللہ دا بستر ہے، تسی مشرک ہو تے مشرک نپاک ہوندا ہے، اس واسطے میں بستر تھلیوں کٹھا کر دیتا۔ اللہ اللہ، اے جے ایمان، اے جے اسلام نبی علیہ الصلوۃ والسلام نو ملدا ہے، آندا ہی مہربانی تھوڑی، آقا علیہ السلام نے بھی یہ گل بولیا جے نہ منی، فیصلہ ہو گیا سی کہ مکے تے حملہ کرنا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام 10 رمضان میرے تھوڑے پیر و مرشد 10 رمضان نو مدینے تو مکے دی طرف نکل پیندے نے، 10 رمضان نو نکلے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 10,000 صحابہ دا لشکر لے کے، کنے ہزار؟ 10,000 جدو مکیوں نکلے ادو کنے نکلے؟ 4 اور نکلے 4 جدو آقا مکہ چھڑ کے مدینے گئے کنے سن؟ حضرت ابوبکر صدیق، عامر بن فہیرہ تے آقا خود تے عبداللہ بن عریقت جڑا راہ دسن واسطے سی وہ مسلمان نہیں سی، نکلے 3، چوتھا راہ دسن واسطے کافران دا بہت بڑا کافر سی تے انہوں رستے دا بڑا پتا سی تے آقا علیہ السلام، لیکن ویکھو ایماندار کی ڈائے یہ بندہ کفر ہو کے بھی نبی پاک دی نے جسوسی نہیں کیتی کہ ہی ایتھے پہنچے ہیں ایتھے پہنچے ہیں ایویں پہنچے، کنے لوگ وہ لوگ منٹ دے اب پکے سن، جدو یہ پہنچے 10 رمضان تے 8 ہجری تے منگل دا دینے تے جگاں دے پیر مکہ مدینہ چھڑ دینے، مدینیوں چل دے آمینہ دلال علیہ السلام پہنچ دینے۔ اللہ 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 جدو پہنچے کتھے کس مقام تے؟ آمینہ دلال علیہ السلام رستے دے اندر ایک مقام جوف ہے اتھے پہنچ دینے تے روزہ صحابہ بھی رکھے ہے تے آمینہ دلال نے بھی رکھے ہے تے میرے پیغمبر نے پانی منگوایا ہے، دیکھیا نا صحابہ پیدل چلن دی وجہ تو روزہ تنگ کر رہے ہیں، صحابہ جڑے نے بھوک تے پیاس زیادہ برداشت کر رہے ہیں، اینو نبی آندے نے اے جے لیڈر جنہوں احساس ہوئے اپنے مریداں دا، پانی دا پیالہ منگوایا، اونٹنی تے آقا بیٹھے نے اس طرح تاں کر کے نا آپ نے روزہ افطار کر رہے ہیں۔ جدو روزہ افطار کیتا نا تے ویکھ کے صحابہ نے بھی کھول لیا تے کئی صحابہ کہن لگے ساڈے چجے اتنی سخت ہے کہ ہی روزہ نبھا سکنے ہیں، کئیاں نے نہیں کھولیا۔ نبی علیہ السلام نو صحابہ نے دسیا اللہ رسول اللہ کئیاں نے روزہ نہیں کھولیا کئیاں نے کھول لیا تے آقا کی فرماندے نے لاہوریو گل سنن والی جے، آقا فرماندے نے جنہ کھول لیا انہاں نو ثواب مل جائے گا تے جنہ نہیں کھولیا انہاں نو رکھن دا ثواب نہیں ملنا، انہاں میری مخالفت کی تھی ہے۔ ہن روزہ پورا کرنا ثواب دا کام ہی ہے نا، وہ بول دے نہیں، ایتھے بھی مولوی آندے نے ثواب دا کام ہی ہے نا، اسلام چ شامل کر لو، ایوی تے نیکی ہے، ایوی ثواب ہے، ایوی چنگا عمل ہے۔ اور میرے بھائی ہاں چنگا عمل ہے، جب تک اس عمل تے نیکی تے آمینہ تے لال دی مور نہیں ہوئے گی یہ عمل اللہ دی عدالت قابل قبول نہیں ہو سکتا۔ پاویں کسے مولوی دا ہوئے، پاویں کسے علامہ دا عمل ہوئے، پاویں کسے مفتی دا ہوئے، کسے امام دا ہوئے، میں کسے دی بات رو دین نہیں منتا، میں دین انہوں مننا جڑی بات میرے پیغمبر دی زبان چو نکلی ہے آقا دے سینے تے نازل ہوئی۔ ہاں مولوی امام پیر دی بات نو دین مننا گے او دے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئی۔ یہ میرا مسلک ہے، میرا منہج ہے۔ صحابہ نے روزہ کئیاں نے نہیں کھولے، آقا نے فرمایا انہاں نو روزے دا ثواب ملنا، انہاں روزہ ہی پورا کرنا سی، اتنا چنگا عمل کیڑا فرضی روزہ سی۔ لیکن میرے آقا نو صحابہ دی تکلیف
صحابہ دا دکھ وارا نہیں کھادا. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. نبی نو امت دیاں تکلیفاں گراں گزردیاں نے. آقا چل دے جا رہے نے تے مقام ابوا آ جاندا ہے. یہ ابوا کیڑا مقام ہے؟ جتھے میرے پیغمبر دی ماں آمنہ دی قبر ہے. تے آمنہ دے لال صلی اللہ علیہ وآلہ وسلم جدو ماں دی قبر تے پہنچ دے نے. حدیث بخاری دی ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امہ فبکا و ابکا من حولہ. آمنہ دے لال نو اپنی ماں دیاں وفاواں یاد آ گئیاں, اپنی ماں دیاں محبتاں یاد آ گئیاں, اپنی ماں دا پیار یاد آ گیا. تے میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زارو قطار رونا شروع کر دیتے نے. صحابہ دے نے کلے نہیں روئے. صحابہ بھی جڑے چفیرے کھڑے سنو بھی رون لگ پے. اور لوگوں ماں ماں ہی ہوندی ہے. ماواں ٹر جان دعاواں دے دروازے بند ہو جاندے نے. ماواں ٹر جان کوئی حال پوچھن والا نہیں ہوندا. میری ماں ٹر گئی ہے بلا ناگا ماں دا رات 2:30-3 بجے فون ہونا. یوسف کسے پہنچے ہیں؟ ٹھیک ہے پتر کس جگہ تے میں اینی گالی پوچھ کے تے فون بند کر دینا. جدوں دی ماں ٹر گئی ہے اس تو بعد کسے فون کیتا ہی نہیں. اور میرے بھائی انہاں ماواں نہ پیار کریا کر, ماواں دی ماواں نہ پہ محبت کریا کر. رات دا ٹائم ہوئے تو باہر ہوئے تیرے بیوی بچے سو جاندے نے, تیری ماں نہیں سوندی جب تک تو گھر نہیں آوندا. تے آمینہ دے لال نو محبت یاد آ گئی. تے مولا فرماندے نے بیٹھا رہ گیا میت دے, بیٹھا رہ گیا کول میت دے, پاک رسول الہی میت کول اکیلا روے, چھم چھم ہنجو جاری. ویکھنا آسان نصیب نہ ہویا بخت بلند ستارا. ویکھیا نہ گیا پیاری صورت تیرا باپ پیارا. عمر تیری وچ برکت ہووے, عمر پترا عمر تیری وچ برکت ہووے, بہت دعا فرمائی. اکھیاں میریاں ہجروں رومن تے نیند اجل دی آئی. آمینہ دے لال ایتھوں نکلے مرے زہران ایک جگہ مکے دے قریب پہنچتے نے. کہ آقا فرماندے نے 10,000 لشکر آندے نے وکھریاں وکھریاں کر کے نہ اگاں بال دیو. جدو مکے دے قریب جا کے اگاں بالیاں نا تے ابو سفیان جڑا سی نا وہ نکلیا. ہن 10,000 لشکر نے ایتھے اگ بالی, او پراں بالی, او پراں بالی. وہ لگدا کہ پوری اکرم بہت بڑا شہر ہے. تے ابو سفیان آیا تے حضرت عباس آندے نے میں نکلیا تے ابو سفیان جڑا نا میرے کول چل کے آیا تے آن کے میرے پیچھے بیٹھا ہے. تے میں ابو سفیان آندا مینوں نا عمر کو بچائیں تیری مہربانی, عمر کو بچائیں تے مینوں آمینہ دے لال دی عدالت چ لے چل. تے لگدا عباس تیرے بھتیجے محمد دی بادشاہت بڑی ہے. تے حضرت عباس آندے نے بادشاہت نہیں میرے بھتیجے دی نبوت ہے. بادشاہت نہیں, بادشاہت تے نبوت تو بعد ہوندی ہے. یہ میرے بھتیجے محمد دی نبوت ہے.
تے پتہ ہی ابو سفیان میرے بھتیجے نے تو ہم مکے جو کیویں کڈیا سی تے گیا سی 2-3 لے کے اج 10,000 دا لشکر لے کے ابو سفیان آندا منو اے نا حضرت عباس نبی دے چاچا دے پیچھے بیٹھ گیا ابو سفیان حضرت عمر نے دوروں ویکھ لیا تلوار لے کے نسے عباس حضرت عباس نے او عمر یار تیری مہربانی میں امان دتی اینو انہوں نے کہا جنی مرضی امان دتی اینو اج چھڑنا نہیں جنہیں انہیں سانو دکھ دیتے نے نا تے جنہیں مقابلے انہیں ساڈے نہ کیتے نے کہے نہیں کیتے بہرحال حضرت عباس نے اپنی سواری نو تیز کیتا اللہ دے رسول کو جا کے نا انہوں ابو سفیان نو بٹھا دیتا تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ فرماندے نے عمر اج سختی دا دن نہیں ہائے واہ محبوبہ آقا فرماتے نے میں انہوں امان دیتی ہے ابو سفیان نے کلمہ پڑھ لیا ہے مسلمان ہو گیا ہے تے آقا فرماتے نے حضرت عباس آندے نے محبوب جی انہوں کو پروٹوکول بھی دیو آخر مکے دا چودھری ہے فرمایا بھی جیڑا ابو سفیان تے گھر داخل ہو جائے گا انہوں امان دیتی جائے گی انہوں کچھ نہیں کیا جائے گا اللہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو 2-3 بندے ہو روندے نے انہاں نو پھڑ کے لے آندا جاندا ہے اللہ اکبر کبیرہ ذرا غور کریا جے مقام زی طوا تے پہنچے نے مکے دے اے وی قریب ہی ہے اے نال ہی مقام نے حضرت خالد بن ولید نے اللہ اکبر ایک 3-4 ابو سفیان ہے مکے دے اندر ایک اکرمہ بن ابی جہل ہے اکرمہ ابو جال دا بیٹا ہے ایک صفوان بن امیہ ایک سہیل بن عمر ہے اے جڑے 3-4 آدمی سن نا انہاں دے بارے چ نبی پاک نے فرمایا سی بیت اللہ دے دیوار نہ وی چمڑے نظر آون نا انہاں نو معاف نہیں کرنی لیکن انہاں دے وچ نا ایک عماش بن قیس سی اے نا اوزار تیز کر رہا ہے تے ایدی بیوی آندی ہے کی کرنا پیا آندا مسلمان آ رہے نے میں تیریاں لونڈیاں لے کے آنیاں نے تیرے غلام لے کے آنے نے اج پریشان نہ ہو حضرت خالد بن ولید نے حملہ کیتا بھاری یہ اگے چڑھ کے نسیا آن کے اپنے گھر وڑ کے نے کنڈی مار لی وہ بی بی آندی او غلام کتھے جے میرے وہ غلام میرے کدھر نے یہ ماش آندا تیری مہربانی ہے میرے دروازے دے باہر تے کوئی بندہ نہیں آیا میرے مگر اینا ترٹھیا اینا ڈریا جڑا ہتھیار تیز پیا کردا سی آندا او خالد بن ولید تے پراگیاں دے پراگے ہی لائی جاندا اونے بڑے کافر مار چھڑے وہ آندی ہے غلام تے لیا تو تے لڑن واسطے گیا سے آندا اوتھے واج آئی کوئی نہیں محمد بڑا بڑا لشکر لے کے آ گیا اللہ اکبر کبیرہ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول اے ابو سفیان بھی آوندا ہے عبداللہ بن امیہ بھی آوندا ہے اللہ اکبر کبیرہ 2-3 بندے ہو رہے پیان کے نہ معافی منگی اللہ دے رسول نے معاف نہیں کرنا حضرت اماں جی ام سلمہ میرے پیغمبر دی بیوی ہے مومنہ دی ماں ہے اماں جی سلمہ فرما دیا نے سونے انہاں نو معاف کر دیو میرے پیغمبر نے معاف کر دیتا ہے تے جگاں دے پیر ہن مکے چ داخل ہون لگے نے ٹائم چونکہ تھوڑا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام تے ایک صحابی نے سعد بن عبادہ اللہ اکبر کبیرہ جرنیل نے اپنے لشکر دے یہ آندے نے اج کافراں کو الیوم یوم الملحمہ اج کافراں دے گوشت کرن دا دینے گوشت کرن بدلے لین دا دینے تے آمینہ دے لال دے کان چ آواز پئی نا انہاں سعد بن عبادہ دی ایسرا کندھے تے ہاتھ رکھیا تے فرماندے نے وی سعد الیوم یوم المرحمہ اج رحم کرن دا دینے اج صلہ رحمی کرن دا دینے اوے رشتہ داریاں نو توڑن والیو پیسہ اجے تے تون چ تیری چ سریا وڑ جاندا ہے کبری نہیں جاندا صلہ رحمی کریا کر رشتہ داری نو جوڑیا کر توڑیا کر نبی نالوں زیادہ تینوں دکھ نہیں پہنچے وہ پیغمبر ہن چاہے تے اج جو چاہے آرڈر کرے تے ہو جائے لیکن آقا فرماندے نے اج رحم کرن دا دینے نبی پاک نو پتہ لگ گیا صحابہ دے ارادے چنگے نہیں آپ نے مکے تو باہر ہی نا سارے صحابہ نو اکٹھا کر لیا آپ نے فرمایا میرے صحابیوں سن لو جیڑا اگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں جے کہنا جیڑا ابو سفیان دے گھر ٹر جے انہوں کچھ نہیں کہنا جیڑا حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا
جڑا حرم چاہ جائے کچھ نہیں کہنا، جڑا اپنے گھر وڑ کے دروازہ بند کر لے کچھ نہیں کہنا، بیبیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بیماراں نو کچھ نہیں کہنا، بڈھیاں نو کچھ نہیں کہنا۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کول کھڑے نے آندے نے سونیا سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا۔ تے پھر کہنا کنوں ہے؟ اللہ دے رسول سانوں بھی دس دیو کہنا کنوں؟ اللہ اللہ تے 2000 قیدی بنا کے یہ دے باوجود حرم دے سین چلین دے انہاں نے پگاں بنیاں نے تے پیغمبر ہاتھ کڑیاں لگیاں نے تے میرے نبی دے سامنے کھڑے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام آئے تے میرے تھوڑے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام نے ذرا غور کیجئے توجہ میرے ول آقا علیہ السلام آؤندے نے مکے تے سیدھے بیت اللہ چ وڑے تے حضرت علی قید رضی اللہ تعالی اے علی کون سی؟ اے میرے پیغمبر دا نواسا سی، زینب دا بیٹا سی۔ حضرت علی او نہیں، بعض لوگ لوکاں نو یعنی کہ پلیکھا پاندے نے کہ حضرت علی دے کدیاں تے کھلو کے نبی پاک نے بت لائے، وہ حضرت علی او نہیں سن۔ حضرت علی نے نبی پاک دے کدیاں تے کھلو کے بت لائے نہیں، اے علی نبی دا نواسا ہے۔ چھڑیے دے ہاتھ چ تے جگاں دے پیر فرماندے نے سارے بت جڑے بیت اللہ دے اندر نسب نے انہاں نو سٹ دے تے نالے بت سٹی جا رہے نے چھڑی نہ تے آندے نے کل جا الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا۔ آج باطل ٹر گیا ہے، حق آ گیا ہے۔ انہاں بتاں دے اندر تصویراں حضرت ابراہیم تے حضرت اسماعیل دی سی، آپ نے وہ بھی اتار دیتی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام بیت اللہ دی دہلیز جتھے ہن بیت اللہ دا دروازہ ہے نا اودوں وی ایتھے ہی سی، آپ دروازے تے دہلیز تے کھڑے ہو گئے، اس طرح دوواں پاسے آپ نے ہاتھ پائے تے فرماندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ میرے پیغمبر نے خطبہ پڑھیا ہے نہیں الا مگر وہ کل لئی ہے جن نے اپنے وعدے نو پورا کر کے وکھایا ہے تے اپنے بندے دی مدد کیتی ہے تے کافراں تے غلبہ دیتا ہے تے 2000 نا سامنے کھلوتے نے چودھری مکے دے بڑے بڑے پگاں انہاں بنیاں نے ہاتھ کڑیاں لگیاں نے تے آقا فرماندے نے او مکے والے ہو مینوں تھوڑا ایک ایک ظلم یاد کیتے تسا میرے قتل دے منصوبے بنائے مینوں او وی یاد کیتے تسا میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او وی یاد تسا شیب ابی طالب دی جیل چ 2.5 سال تک تسا مینوں قید کیتا، میں اپنے بیوی بچیاں سمیت درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا، کیتے تسا میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں، کیتے تسا میری بیٹی زینب نو نیزہ ماریا، او دے پیٹ چو بچہ بھی ساقط ہو گیا تے زینب بھی شہید ہو گئی، کیتے تسا میں سجدے دی حالت میرے تے اوجریاں رکھیاں، کیتے تسا منو مزمم آکھیا، کیتے تسا میری سنہرا دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے پھیر دیتیاں، تسا میری سنہرا دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے پھیر دیتیاں، زہرا دیاں چیخاں آج بھی منو مکے دے درو دیواراں چو کنا چ سنائی دے رہیاں نے، کتے تسا میری سمیہ نو دو اٹھا نہ بن کے سمیہ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے، منو آج سمیہ دیاں چیخاں بھی کن چ سنائی دے رہیاں نے، کتے تسا میرے خبیب نو مکے دے چوک چ سولی تے ٹنگیا، کسے تسا میرے بلال نو لتا چ رسے پا کے انہاں مکے دیاں گلیاں چ کھچیا،
تے تپ دے کولیاں تے بلال نو لٹاندے رہے او کیڑا ظلم ہے جڑا تساں میرے تے نہیں کیتا تے میرے صحابہ تے صحابیات تے نہیں کیتا پر دسو اج میں تھوڑے نہ کی کراں تے اگوں آندے نے تو ہی کریم ہے تیرا باپ بھی بڑا کریم سی تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تثریب علیکم اليوم اگر میں چاہواں تے اے مکے دی اٹ نہ اٹ وجا دیاں لیکن میں تھانوں اوویں معاف کرنا جویں یوسف نے اپنے بھراواں نوں معاف کر چھڈیا سی اے جڑا 2000 سامنے کھڑا ہے اے پڑھ لیندا ہے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ یہ 2000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں گا تے